بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرتا ہوں اللہ کے نام سے جو نہایت ہی رحم اور کرم والا ہے۔ لو جی، ایہہ جے ویرے اپنی آخرت۔ تے کی میں کہواں، اسیں ایڈے کو غلیظ اور گندے ہو گئے اس پیسے دے پچھے، اس گڈیاں دے پچھے، میں نا اسیں انسانیت ہی بھل گئے آں۔ اور ایسیاں ایسیاں اپنے لئی اسیں تنگیاں پیدا کر رہے آں جیہڑیاں ساڈے کول برداشت ہی نہیں ہونیاں۔ تے ایتھے تاں اسیں، میں نا وی جو وی ساڈے کول ہوندا اسیں کری آؤنے آں، اوتھے کی جواب دینا تساں؟ کی جواب دیو گے اس سوہنے رب نوں؟ اوتھے ایہہ کہوو گے کہ اسیں اس غریب نال بہت زیادتی کیتی، اس غریب نوں اسیں انج مروایا، اس غریب نال انج کیتا، اوہدی روٹی کھوہتی، منہ چوں روٹی کھوہ لئی؟ ایہہ جواب دیو گے؟ ایہناں سیاستداناں دا جیہڑا بیڑا تپنا، سوہنا رب جاندا یا ایہہ جانن دے۔ باقی آہ ہی مٹی اے جیہدے وچ امیر نے وی جانا تے غریب نے وی جانا۔ مٹی نال مٹی تساں ہو جانا۔ تے تسیں وچے ہی اسیں وی آں ویرے۔ اسیں نہ اپنی آخرت ویکھ رہے آں، نہ اسیں سنوار رہے آں۔ پر سانوں قبر دے عذاب توں ہی نہیں ڈر لگدا یار، کیسے اسیں انسان ہو گئے آں۔ سانوں ایہہ نہیں سوچ آؤندی کہ ساڈے نال اوتھے ہوئے گی کی۔ ایتھے ظلم تے ظلم کری جا رہے آں، کری جا رہے آں، کوئی سانوں پچھن دسن والا نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ سانوں خوف ہی نہیں رہ گیا یار سوہنے رب دا۔ او یار، کیہڑے پاسے اسیں دنیا ٹر پئے آں؟ اس پیسے پچھے، اس پیسے نے نہیں اوتھے بچانا آپاں نوں۔ اوتھے سفارشاں نے نہیں بچانا، اوتھے کسے جرنیلاں نے نہیں بچاؤنا، اوتھے کسے وزیر اعظم نے نہیں بچاؤنا۔ اوتھے تہانوں بچاؤنا تے تہاڈے اعمالاں بچاؤنا۔ تے خدارا یار، اپنی آخرت سوارو۔ پیسہ کی اے، اج تیرا اے، کل میرا اے، ایہہ سب کچھ ایتھے ہی رہ جانا۔ تے لہٰذا چنگے چنگے کم کرو، کسے نوں تنگ نہ کرو، کسے نال زیادتی نہ کرو۔ اللہ تعالیٰ سب نوں معاف کرے۔